ستار سارے سرائکی دے ستار نظامی صاحب نظر احمد جویا صاحب اے پہلوان کو استاد منن دی تقریب منائی ویندی اے اے پہلوان کو استاد منن دی تقریب منائی ویندی پئی اے اے پہلوان صاحب کو پگ پوائی ویندی پئی اے اے پگ دوڑ دے سلسلے وچ سارے نظر احمد جویا پہلوان نے جیتی اے اے شرط اے انہاں دی پگ پواونا مٹھائی کھواونا تے پھلاں دے ہار پواونے آ تے سارے سرائکی دے سٹار گلوکار بہترین کامیڈی فنکار نظام الدین نظامی اے پگ پواون دی تقریب کرنے پن لالا فرماو اے استاد جڑے اے جڑے دعوی کیتا نے جو بھائی میں تے کو ہرے سا اے ہن مٹھائی دا ڈبہ پیش کر دے پن اے نظر آ جو اے ہن نظام الدین سارے لوگ فنکار سرائکی دے بہترین کامیڈی پروگرام اے سلیم پروڈکشن دی طرف تو تہانوں پیش کیتا جاندے اے رمضان مبارک دا گفٹ اے تہاڈے واسطے جس تقریب دے مہمان خصوصی نظامی صاحب نے اے ہن مٹھائی اپنے ہاتھ نال پہلوان صاحب دے منہ وچ پا رہے ہیں اے ہن جڑے بھائی شرط آ رہے نے اے انہاں نوں کھوائیے ہاں جی اے سارے مہمان شرکا اے سب مہمان شرکا اے سامنے جڑے کرسی تے بس کرانے بیٹھے اے تقریب شامل اور شرکت کیتے نے آنے جاؤ منہ چ لے دے جاؤ جی آدھے جاؤ تو منہ چ لے دے جاؤ کوڑا بھائی نال شہزاد بھائی آ جاؤ آ جاؤ آدھے جاؤ تو منہ چ لے دے جاؤ یہ اپنے ہاتھ نال کھوا رہے نے ہوں اپنے ہاتھ مبارک ہمارے